السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈیاں دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ تے اج آیا میں ماموں ہوراں کول، ایہہ ماموں ہوری کھلوتے نیں۔ ایہہ ویکھو ماشاءاللہ، ایہہ نیمبواں دا بوٹا بھریا کھلوتا ہے۔ ایہہ ویکھو جی، کافی سارے ایہدے تے نیمبو لگے ہوئے نیں۔ ہلے تک ہین چھوٹے چھوٹے، ہے نا ماموں جی؟ جی۔ تے ماموں ہوری ایتھے ایہہ سارے تے کم کردے نیں تے ایتھے رہندے نیں، مطلب رہائش ایہناں دی ایتھے ہی ہے فی الحال، تے اونج پکی رہائش ایہناں دی اوکاڑے دی ہے۔ تے ایتھے آرے تے کم کردے نیں، اس وجہ توں ایتھے رہندے نیں۔ تے مڑ چھٹی شٹی ہووے تے آ جاندے نیں گھر، یا سانوں سکوٹر دی ضرورت ہووے تے مڑ اسی ماموں ہوراں کول سکوٹر لے جانے آں۔ ہاں جی ماموں جی۔ ایہہ چھلیاں پئیاں ہوئیاں نیں سکنے، ایہہ چاچو لیاقت ہوراں دی، تہاڈے نائکا نیں؟ لیاقت ہوراں دیاں چھلیاں نیں۔ ہاں جی۔ تے بھائی لیاقت ہوراں کول فیر کم دے حساب نال کم اج کل گھٹ ہے۔ بھائی لیاقت ہوراں فیر امرود دا باغ لایا ہویا۔ میں بھائی لیاقت ہوراں نوں ایہہ گل کیتی ہے کہ بھائی جان، ایہہ تسی مینوں دے دیو۔ اک بوٹا نال کھلوتا جی، میں تہانوں وکھانا۔ مطلب ایہہ ٹھیکے تے لاؤنے ہن باغ؟ ہاں جی۔ ماموں ہوری ہن جی باغ ٹھیکے تے لاؤنے امروداں دا۔ اک بوٹا ہے جی، سب توں اچھا امرود پورے باغ وچوں اس امرود دا لگدا ہے۔ مٹھا اور خستہ، اور سب توں چھوٹا وی ہوندا ہے، لیکن ایہہ مٹھا بڑا ہوندا ہے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ بوٹے کھڑے نیں۔ ایہہ لائن ہے پودیاں دی، ایہدے تے ماشاءاللہ ویکھو پھل لگا ہویا ہے۔ سارا بوٹا بھریا ہویا ہے ماشاءاللہ۔ پہلا باغ، پہلا پھل لیا ہے، اچھا چلدا پیا۔ ایہہ ہن انشاءاللہ ٹھیکے تے لے لیا ہے، ایہدی خدمت کراں گے، اللہ پاک ایہدے چوں روزی دے گا۔ بالکل جی بالکل، آمین۔ کیوں نہیں، انسان محنت کرے تے رب محنت دا پھل لازمی دیندا ہے۔ ویکھو جی، ایہہ لائن دے وچ ایہہ بوٹے انج لگے ہوئے نیں، اس سائیڈ تے انج ہے سدھے، تے ادھروں ایہہ ویکھو، ایہہ لائن وچ سدھے بوٹے نیں۔ ماشاءاللہ کافی سارا باغ ہے ایہدا۔ ماموں جی، کتنا ایریا ہے اس باغ دا؟ ایہہ جی ادھواڑا۔ ادھواڑے چ باغ ہے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ باغ لگا ہویا ہے ماموں دے نائکاں دا۔ ایہہ چھلیاں وغیرہ پئیاں نیں۔ تے اوہ سامنے ماموں جی مونجی لگی ہوئی۔ ہاں جی، مونجی لگی، پنیری لگی ہوئی۔ پنیری؟ ہاں جی۔ ٹھیک، مونجی دی پنیری ہے۔ ایہہ وی کوئی تقریباً پنج ست بوٹے تے ایہہ علیحدہ اک سائیڈ تے وی لگے ہوئے نیں چھوٹے چھوٹے۔ ہاں جی، ایہہ پنیری لگی ہوئی، بڑی سوہنی خوشبو آندی پئی ہے۔ اس سائیڈ توں ہی ہوا گھلی ہوئی۔ ایہہ ویکھو ماشاءاللہ، ہریالی ہریالی کنی سوہنی لگدی پئی۔ مینوں ایہو جیہا بڑا ماحول پسند ہے، کھیت کھلیان، کھلی ہوا تے ٹھنڈی چھاں۔ ایہہ ویکھو، ایہہ ٹرالی وی چاچو لیاقت ہوراں دی۔ ہاں جی۔ ہاں جی، تے آرے تے ایہہ ٹیوب ویل لگا ہویا بجلی، ایہہ وی چلدی ہے۔ پانی شانی اپنے مطلب کھیتاں نوں یا دوسریاں دے نوں، جیہڑے نال نال کھیت ہن اوہناں نوں لاندے نیں۔ تے ایہہ ویکھو، ایہہ لکڑی کٹیاں ہوئیاں پئیاں نیں، ایہہ پھٹیاں نیں بالکل بریک بریک، چھوٹیاں چھوٹیاں۔ ایہہ کئی وڈیاں پھٹیاں نیں، ایہہ چھوٹیاں نیں۔ ایہہ ویکھو، ایہہ آریاں پئیاں نیں جیہڑیاں کہ خراب ہو گئیاں نیں، کم دیاں ہن نہیں رہیاں۔ ایہہ پلر وغیرہ تے ایہہ لراں شراں تے پھٹے شٹے پئے نیں۔ ہاں جی، تے ایہہ پیا اوہ رندا مشین جیہدے تے مطلب میں پہلے کھرلیاں کھڈے بناندا سی اس رندے تے، ہن اتنا کم نہیں نا ہوندا، اس وجہ توں ہن کم بند ہے، لکڑ اتنی زیادہ نہیں ہوندی، اس وجہ توں ایہہ ہن رندا وی بند ہو گیا۔ ایہہ آریاں کھلوتیاں جیہڑیاں کہ وافر نیں، مطلب پہلے خراب ہو چکیاں نیں۔ ایہہ سان ہے جیہدے تے آری تیز کیتی جاندی ہے۔ ایتھے بہہ کے ماموں ہوری آریاں تیز کردے نیں، بلیڈ شلیڈ لاندے نیں ایتھے۔ تے ایہہ ویکھو، ماشاءاللہ کافی وڈا آرا ہے۔ ہاں جی، ایہہ آرا کھلوتا ہے۔ ایہہ ویکھو، اوس سائیڈ تے، ادھرلی اوس سائیڈ تے کھلو کے ماموں ہوری آرا چلاندے نیں، اس سائیڈ تے اگوں کھلو کے چھیکا چھکدا ہے ہوراں نوں لکڑ۔ ہاں جی، ایہہ کوئی پاوے شاوے نکلے پئے نیں، ککر دیاں لکڑیاں پئیاں نیں، ایہہ وی کوئی لکڑی کٹیاں ہوئیاں نیں۔ تے ایہہ ویکھو کافی سارا مطلب ایتھے کم ہے۔ ماموں ہوراں دی رہائش وی ایتھے، رات نوں ایتھے ہی سوندے نیں۔ ایہہ جیہڑیاں منجیاں وغیرہ پئیاں نیں، ایہہ برانڈا بنیا ہویا تاکہ جیہڑی لیبر ہے اوہ دوپہر نوں آرام کر سکے۔ تے ایہہ آرے دے اُتے برانڈا بنیا ہویا ہے۔ ایہہ ویکھو کنڈا لگا ہویا سامنے۔ ایہہ چھوٹا کنڈا جیہدے تے کہ لکڑی تول کے دیندے نیں۔ ایہہ وڈا کنڈا جیندے تے لکڑی مطلب خریددے نیں، ٹرالیاں وغیرہ یا ریڑھیاں وغیرہ تے لکڑی آندیاں نیں تے ایتھے خریددے نیں۔ ایہہ ویکھو ماشاءاللہ۔ تے ایہہ جیہڑا سارا ایریا ہے نا، ایہہ ماموں دے مطلب جیہڑے ہن نائک، انہاں دا ہی ہے، انہاں دی ملکیت ہے۔ بجلی ہے، اوہ پرلی سائیڈ تے گھر، ایہہ ساری انہاں دی اپنی زمین ہے۔ جی تے ریڑھی لکڑی دی آ گئی، ہن ایتھے تولدے پئے نیں اس کنڈے دے اُتے، وڈے کنڈے اُتے۔ ایتھے تول کے تے اوتھے مطلب لاہ چھڈسن تے لاہ کے مڑ اس توں بعد آرے تے چیر شیر لیسن۔ ایہہ وڈا کنڈا اس سہولت واسطے لایا ہویا بھئی ایتھے لکڑی وغیرہ تولیاں جا سکن جیہڑیاں زیادہ ہوندیاں۔ تے اس چھوٹے کنڈے تے اوہ صرف چھوٹیاں لکڑی، مطلب جیہڑیاں وڈھیاں ٹکیاں ہوئیاں یا بالن ہوندا، اوہ تولدا ہے صرف۔ ہاں جی، تے پچھلا ٹائم ہو گیا، ہن میں جا رہیا بھائی ذوالفقار ہوراں لے، کیونکہ کافی دن ہو گئے نیں اودھر میں نہیں گیا۔ تے اج مینوں پتہ لگا بھئی بھائی شاہد ہوری اودھر کم کردے پئے نیں، تے ہن میں انہاں لے جاندا پیاں۔ تے ایہہ راہ چ بچے مجھی چریندے ویندے نیں، ایہہ ویکھو مجھی وی ہن تے گائیں وی ہن۔ ماشاءاللہ چھوٹے چھوٹے بچے نیں، ہک ایہہ بیٹھا ہے تے ہک ایہہ جیہڑا ایہہ مال دے نال ہوندا۔ تے اوہ بالاں پیک بنائی ہوئی۔ چاچو ظفر ہوری کھڑوتے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال نیں چاچو ظفر؟ دعائیں کرو۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ چاچی وی ساڈی ٹھیک آہی؟ ٹھیک۔ چاچو ظفر ہوری وی آئے ہوئے نیں ایتھے۔ ہاں جی شاہد بھائی، کی حال نیں؟ الحمدللہ بھائی جان۔ ٹھیک ٹھاک، شکر اللہ پاک دا۔ تے سرکار کی حال نیں، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ ذوالفقار بھائی، تسی سناؤ؟ اللہ دا شکر ہے۔ اج کدے دوپہری دھکے کھاندا ونا دھپ وچ؟ بس بھائی ذوالفقار، مینوں پتہ لگا بھئی شاہد بھائی ہوری تہاڈے لے کم کردے پئے نیں، میں سوچیا بھئی چلو انہاں نالوں ہو کے آ جاواں۔ مہربانی ہے جناب، میں تے ویکھن آیا بھئی بھرا دی کی صورتحال ہے، کتھے پہنچیا اس کم۔ چلو مبارک ہووی جناب، گیٹ لایا توں بڑا سوہنا ہے ماشاءاللہ۔ رب تینوں ہور توفیق دیوے۔ فٹ، شکر اللہ پاک دا۔ ہاں جی شاہد بھائی، کتنا کم رہ گیا؟ ایہو مینوں شک ہوندا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں جی، تے ماشاءاللہ بھائی ذوالفقار ہوراں گیٹ لایا ہے۔ تے ایہہ انہاں the front والی دیوار ہے جیہڑی شاہد بھائی ہوری وچوں ایہہ بیٹھک بنانی ہے نے، اوندا دروازہ بند کردے پئے نیں۔ بیٹھک دا ہی دروازہ بند کر رہے ہو نا بھائی ذوالفقار؟ ہاں جی، بیٹھک دا دروازہ، جے اللہ گنجائش دتی، اللہ تعالیٰ نے طاقت دتی تے فیر بیٹھک بنا لیساں، یار دوست آ جاندا ہے تے بناون واسطے۔ ٹھیک ہو گیا۔ فی الحال تے دروازہ بند کر رہے ہیں، کیونکہ ہالے تک گنجائش نہیں۔ دیسی رب گنجائش یار، کیوں نہیں۔ اللہ رکھا، تے میں جا رہیا ہاں جی دوائی لون اتھے ڈاکٹر صاحب کولوں، کیونکہ اللہ رکھے نوں ایہہ انگل دے اُتے پتہ نہیں کی زخم جیہا بن گیا ہے، ریشے والا ڈھلکا جیہا بنیا، کتے بلبلہ جیہا۔ تے ایندی ہن دوائی لون جاندے پئے آں ڈاکٹر کولوں، تے چل کے ویکھنے آں بھئی ڈاکٹر صاحب ایندے بارے کی آہندے۔ میں اللہ رکھے نوں لے کے آیا ڈاکٹر کول، ڈاکٹر صاحب وی موجود ہن۔ ہاں جی ڈاکٹر صاحب، چیک کرو نا بچے دی انگل، اینوں کی مسئلہ؟ اگے وی اینوں گرمیاں دے وچ دانے جیہے نکل آندے نیں۔ ہاں جی۔ اچھا۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، یہ تو کافی زیادہ خراب ہو گیا، ٹھیک ہے۔ تو اس کی میں تھوڑی سی میڈیسن لکھ کے دے دیتا ہوں، جو آپ استعمال کریں، انشاءاللہ ٹھیک ہو جائے گا، ٹھیک ہے۔ اچھا، کھانا پینا کیا کھا رہے ہو بیٹا؟ ایک تو آپ نے نا اپنی چیزوں کا خیال رکھنا ہے، دوسرے نمبر پہ آپ نے پانی زیادہ پینا ہے، ٹھیک ہے، ٹھنڈا پانی بار بار پینا ہے، اور اس کے بعد جب گھر سے نکلنا ہے، اپنے سر پہ کوئی چیز ڈالنی ہے، ٹھیک ہے۔ آپ کو چکر وغیرہ آ سکتے ہیں، کیونکہ گرمی کا موسم بہت زیادہ ہے، ہیٹ اسٹروک ہو سکتا ہے، جس کی وجہ سے آپ گر سکتے ہیں، آپ کو فیور ہو سکتا ہے۔ اگر آپ کا ٹمپریچر 104 سینٹی گریڈ تک جا رہا ہے تو آپ کو موت کا بھی سامنا کرنا پڑ سکتا ہے۔ میری گزارش ہے کہ اپنے بچوں کو اپنے گھر میں رکھیں، ان کو تقریباً 12 بجے سے لے کے 3 بجے تک گھر سے مت نکلنے دیں۔ اگر بچے نے یا بڑے نے نکلنا ہے تو اس کے سر کے اوپر کچھ کپڑا رکھیں، وہ بھی ٹھنڈا ہو، گیلا کر کے، اور پانی ٹھنڈا ساتھ رکھیں، بار بار پلاتے رہیں۔ ہو سکے تو ORS کا استعمال کرائیں۔ لازمی طور پہ یہ آپ کی اور آپ کے بچوں کی زندگی کو بالکل ٹھیک کر سکتا ہے۔ شکریہ۔ ٹھیک ہے۔ ہاں جی، تے ڈاکٹر صاحب ہوری ہن دوائی لکھ کے دیندے نیں تے دوائی لے کے ہن چلنے آں آپاں واپس گھر۔ تے اج دا جو وی ولاگ آ تہاڈے بھیناں بھائی نال شیئر کیتا ہے، انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔